اس واسطے دامن جدوں پھیلانا ہے، جدوں منگنا ہے، رزق منگ لے، عزت منگ لے، عظمت منگ لے، عہدہ منگ لے، اقتدار منگ لے، تھی منگ لے، پتر منگ لے، دین والا کون ہے؟ بولو کون ہے؟ اولاداں عطا کرنے والا اللہ ذوالجلال والاکرام میں۔ اور قرآن نے خود اعلان فرمایا للہ ملک السماوات والارض، پہچانیے اپنے رب نو، للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما۔ قرآن میں تیری عظمت تو صدقے، ترجمہ سن لو، پہلا عقیدے دی گل سمجھائیے، للہ ملک السماوات والارض، زمین و آسمان دا بادشاہ کون ہے؟ اللہ ذوالجلال۔ میرے رب دا اقتدار ایڈا پکا ہے، انہوں عدم اعتماد دا ڈر، بولو انہوں اپنے اقتدار دے ختم ہوندہ خوف کوئی نہیں، خطرہ کوئی نہیں، ایڈا وڈا بادشاہ ہے۔ تے نال ہی فرمایا یخلق ما یشاء، اللہ جویں دا چاہے جو چاہے پیدا فرما دے، کالا بنا دے تے او دی مرضی، گورا بنا دے تے او دی مرضی، عقل مند پیدا کر دے تے او دی مرضی، کم فہم کم عقل بنا دے تے او دی مرضی، اکھاں تو نبینا بنائے تے او دی مرضی، لتاں تو معذور بنا دے تے او دی مرضی، ہتھاں تو مجبور بنا دے تے او دی مرضیاں، یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا، اللہ چاہے تے بیٹیاں ہی بیٹیاں عطا فرما دے، ویہب لمن یشاء الذکور، میرا رب چاہے تے بیٹے ہی بیٹے عطا فرما دے۔ تے مولانا بڑی پیاری ترجمانی کی تھی، فرما دے نے تیاں دے وے پت دے وے اس دی رضا، کی دی تیاں دے وے پت، کئی ایڈے کملے ہوندے نے بیوی نو طلاق دے چھڑی، کیوں بھائی؟ پہلی ارم بھی تھی ہوئی ہے، دوجی ارم بھی تھی ہوئی ہے، تیجی ارم بھی کڑی ہوئی ہے، تے کملیا پتر پیدا کرنا جے او دے وس نہیں تے تیرے بھی وس نہیں، جا پوچھ جا کے اونا نو جیڑے تھی دا منہ ویکھن نو ترسن ڈینے، اسی انج دے لوگاں نو جاننے ہم جیڑے ترلے کر دے پھر دینے، دعاواں کران دے پھر دینے، اللہ کوٹھیاں ہے نے ویچ رہن والے کوئی نہیں، کاراں ہے نے انہاں نو چلان والے کوئی نہیں، اللہ بینک بیلنس ہے وے انہاں دا وارث کوئی نہیں، اللہ دے دے پتر نہیں تے چالتی دائی منہ ویکھنا نصیب فرما دے، پر میرے مالک دیاں مرضیاں نہ دے وے تے اپنے پیاریاں نو نہ دے وے، تے جے دین تے آ جائے تے اپنے دشمناں نو لینا لا دے وے، اور دے وے تے تد بھی اللہ، نہ دے وے تے تد بھی اللہ، دے کے کھولے تے تد بھی اللہ، اے سارا اختیار کدائے، تیاں دے وے پت دے وے اس دی رضا، کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا؟ میرے رب تے کسے دا روب ہے، کیوں نہیں دیندہ؟ میرا رب ہے ہی بے پرواہ، تیاں دے وے پت دے وے اس دی رضا،
کچھ بھی نہ دیوے انہوں کون پوچھے گا لاکھ پاویں ہنجواں دے موتی رولنے سارے اختیار میرے اللہ کول نے لاکھ پاویں ہنجواں دے موتی رولنے سارے اختیار میرے اللہ کول نے اور ذرا مالک دیاں قدرتاں تے غور کرو چیڑی تے ممولے نے شنگارے رب نے چیڑی تے ممولے نے شنگارے رب نے مورو تے رنگ کی میں چاڑے رب نے ساڑے بنائے رنگ لتھ جاندے نے پانی نال کیمیکل نال مور چڑیاں کبوتر توتے رب نے ایسے پکے رنگ چاڑے نے پانی چ پھرن سردی چ رہن گرمی چ رہن کدی رنگ لتھ دا بولو کدی رنگ لتھ دا چیڑی تے ممولے نے شنگارے رب نے مورو تے رنگ کی میں چاڑے رب نے کوئل نے سنائے میٹھے میٹھے بولنے کوئل نے سنائے میٹھے میٹھے بولنے سارے اختیار میرے تسی نہ بولے آجے سارے اختیار میرے اللہ کول نے پانی تے زمین نو کھلار چڑیا پانی تے زمین نو کھلار چڑیا بدلاں چو پانی دا فوارا کڈیا پانی تے زمین نو کھلار چڑیا بدلاں چو پانی دا فوارا کڈیا سمندراں چو موتی کڈے رول رول نے سمندراں چو موتی کڈے رول رول نے سارے اختیار میرے اللہ کول نے ویکھو رب کر اے کمال چڑیا ویکھو رب کر اے کمال چڑیا ایک ایک دانے وچوں سٹا کڈیا ویکھو رب کر ایک کمال چڑیا ایک ایک دانے وچوں سٹا کڈیا زمیندار گیا انج چھٹا ماریا تے ایک دانے چوں کنے سٹے نکل دے نہیں ایک دانے چوں 7 سٹے کنے 7 سٹے تو ہن تو بہتا پتا ہونا ہن دھیان نہ ویکھے آج گندم بیجن لگیا ایک دانے چو 7 سٹے تے ہر سٹے تقریباً کسے دورے 100 دانا ہوندا سی ان ساڑیاں اپنیاں کرتوتاں دی وجہ تو کٹ گیا نے ایک دانے چو 7 سٹے ہر سٹے چو 100 دانا پیدا کرنے والا کون ہے کیوں جی کون ہے اور کنکاں دے سٹیاں دے بوجھے دانیاں نال پرن والا کون ہے واہ میرے مالک تیریاں قدرتاں تو صدقے جاواں تے لکھ وار قربان جاواں ویکھ رب کر ایک کمال چڑیا ایک ایک دانے وچوں سٹا کڈیا زمیندار کٹھے کیتی جاندے بولنے زمین کنک چک لئی جے او چک لئی جے بولو تے صحیح میں کہڑا چکے لے چلا ماں بولو تے صحیح ویکھ میرے مالک دیاں قدرتاں تے مہربانیاں اللہ ذوالجلال دے پاک پیغمبر جناب محمد علیہ السلام تے قرآن نازل ہو رہا آئیے آیات دا ترجمہ رحمان نو پہچانیے اپنے مالک نو جانیے تے پہچانیے ویکھو رب کر ایک کمال چڑیا ایک ایک دانے وچوں سٹا کڈیا زمیندار کٹھے کیتی جاندے بولنے سارے اختیار میرے اللہ کول نے اے بندیا تو رب والو ناتا توڑیا او بے نصیبہ بندیا تو رب والو ناتا توڑیا
جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا بندیا تو رب والوں ناتا توڑیا جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا اکھاں وچ موتی جڑے گول گول نے اکھاں وچ موتی جڑے گول گول نے سارے اختیار میرے اللہ کول نے میں دس رہا ہوں کہ رب العالمین نے اپنی پہچان کروائی کہ رب ہے وے رب ہے وے قرآن دا ایک اور مقام سماعت فرمانا رب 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 پورے قرآن اندر ہو رہی ہے